فی بحر غم میں موقع کن خود یدئی سہلنا اشکالنا۔ یا رسول اللہ تیری بارگاہ دے اندر اسی ہاتھ اٹھا کے فریاد کر رہے ہیں، یا رسول اللہ ساڈا جو بھی اسے کیتا یا اللہ اپنے بارگاہ قبول منظور فرما۔ یا رسول اللہ نظر کرم فرماؤ، یا اللہ انہاں سارے لوگاں نو، سارے دوستاں نو، ہر ایک مسلمان نو بار بار حرمین شریفین دی حاضری نصیب عطا فرما۔ یا اللہ انہاں اپنے در دی حاضری نصیب فرما۔ یا اللہ اپنا رحم تے فضل تے کرم عطا فرما۔ یا اللہ انہاں تمام دلی تمنا پوری فرما۔ یا اللہ اپنا رحم تے فضل تے کرم عطا فرما۔ رب اجعلنی مقیم